کرنا, جھوٹ نہیں بولنا, چگلیاں نہیں کرنیاں, بدکاریاں نہیں کرنیاں, اللہ پاک دیاں نافرمانیاں نہیں کرنیاں, سودی کاروبار نہیں کرنا, حرام کھانا نہیں تے کمانا بھی نہیں, اسی گناہ لے پاسے جانا ہی نہیں. اے رمضان دا استقبال ہے, اللہ کرے رب سانو اس طرح رمضان دا استقبال کرن دی توفیق عطا فرمائے. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, میرے آقا شبان, ادھر میرے بل دیکھو, توجہ فرماؤ, ادھر میرے بل دھیان کرو. رسول اللہ شبان دے مہینے اندر کثرت نال روزے رکھیا کرتے. کیوں؟ رمضان آ رہے ہیں, رمضان دی تیاری ہو رہی ہے. بڑے ہو توجہ فرماؤ, اے رمضان دی تیاری ہو رہی ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم کثرت نال رمضان شبان دے اندر روزے رکھیا کرتے. کیوں؟ اگے رمضان آ رہے ہیں, اے رمضان دی تیاری اور رمضان دا استقبال ہے. اور پیارے ہو, اسی بھی آمینہ دے لال دا کلمہ پڑھے ہے, نبی پاک تے ایمان لے کر کے آئے ہیں. آمینہ دے لال دا لڑ پھڑ کے رب دی جنت دا حقدار بننا ہے. اور میرے تیرے جیسے گناہگاراں دی سفارش آمینہ دے لال نے کرنی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. کون میرا پیغمبر؟ حضرات گل محبت دی تے پھر دو جملے پڑھنا چاہنا. ربا تیرا نبی نال پیار ویکھیا, سب نالوں سونا تیرا یار ویکھیا. جنہوں رسول اللہ نال پیار کرا تو نے حد چک کو ہاں سبحان اللہ. ربا تیرا نبی نال پیار ویکھیا, سب نالوں سونا تیرا یار ویکھیا. ذکر کی کرائیوں دے حسن و جمال دا, جگ دے نشانی کوئی آمینہ دے لال دا. ذکر کی کرائیوں دے حسن و جمال دا, جگ دے نشانی کوئی آمینہ دے لال دا. جگ سارا اوندا تابعدار ویکھیا, جگ سارا اوندا تابعدار ویکھیا. ربا تیرا نبی نال پیار ویکھیا. امی عائشہ دا حجرہ تے جنت دا ٹکڑا, اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا. یاراں نال ستا اوتھے یار ویکھیا. سارے نہیں بولے, سارے کو محبت نال سبحان اللہ. یاراں نال ستا اوتھے یار ویکھیا. ربا تیرا نبی نال پیار ویکھیا.